السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ شاماں the time جے تے سکولوں آ کے تے روٹی شوٹی کھا کے تے ہن ڈیرے ول ٹر پئے آں۔ تے اوہ وے اپنا ڈیرا، تے ہن چلنے آں ڈیرے ول تے چل کے ویہنے آں کنا کو کوئی کم مکیا اے تے کنا کو نہیں۔ تے جنہاں پچھلا ولاگ ویکھیا سی، اوہناں نوں تے پتہ اے ساڈی ٹربائن والی موٹر سڑ گئی سی تے اوہ وی جیہڑا نا، اوہ وی نقصان ہی ہویا اے۔ تے باقی ہن چلنے آں ڈیرے ول۔ جنہاں نہیں ویکھیا اوہ والا ولاگ، اوہ جا کے لازمی ویکھیو۔ تے بھئی ڈیرے آئے جے تے احمد صاحب پٹھے پا کھڑے نیں تے اوتھے چیک کرو جیہڑا نا کاں، اوہ ویکھو کنک پئے کھاندے جے۔ ایہہ کوئی 5-6 دیہاڑے ہوئے نیں کنک بیجیاں تے ایہہ پوری اگی وی نہیں، تھوڑی تھوڑی اگی جے۔ تے اوہ ویکھو کاں جیہڑے نا کنک پئے کھاندے جے۔ تے ایدھر چیک کرو، طیب ہوناں کھال شال وی صاف کر چھڈیا سارا اگوں پانی لانے واسطے۔ اوہ اس تھوڑا جیہا رہندا اگوں کنک والا، اوہ والا وی جیہڑا نا چھیتی چھیتی کر رہندا۔ ایدھر شٹالا بیجنے واسطے وی زمین تیار کر چھڈی سی تے اودھر اوہ ایدھروں وی جیہڑا نا سارا کھال صاف کر چھڈیا۔ تے اودھر کھال شال تے صاف کر چھڈے نیں، پر موٹر جیہڑا تہانوں پتہ، جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ اے کہ ساڈی ٹربائن والی موٹر سڑ گئی سی۔ تے باقی اوہ موٹر صحیح کرن دتی اے، جیویں صحیح ہو کے آوے دی تے فیر موٹر لگے دی تے فیر جیہڑا نا پانی لا دیاں دے۔ پہلاں شٹالا بیجاں دے، فیر اینے چر چ ایدھر پانی لانے the time آ جائے دا، فیر ایدھر کنک نوں نا پانی لاں دے۔ تے باقی اودھر طیب ہوری جیہڑے نا ہن دھاراں کڈھن لگے نیں، تے ہن نالو نال دھاراں کڈھانے آں تے نال کم کرنے آں۔ پٹھے شٹھے تے پے گئے نیں تے اج طیب ہوناں جیہڑا نا پرالی وی ریڑھی تے لیاندی جے۔ اوہ ویکھو، ریڑھی تے پرالی لیاندی نیں۔ تے اودھروں اگوں جدھر اودھر اپنی زمین اے، ایدوں اگاں ڈھیر۔ تے اودھروں پرالی وی لیاندی نیں۔ تے ہن باقی نال دھاراں شاراں کڈھانے آں تے کم وی کرنے آں۔ ایدھر اپنے حویلی والے وی کھا رہے نیں۔ ایہناں نوں اک واری پائے ہن، احمد صاحب وی پائے ہن، کیونکہ میں تے تہانوں پتہ سکولوں ہن آیا۔ تے ویکھو ایہناں تے مکا رہے نیں، تھوڑے رہ گئے نیں۔ ایدھر مجنو تے نیلی وی جیہڑا نا پٹھے پئیاں کھاندیاں نیں۔ ایس ٹائم مجنو آ پٹھے کھا رہیا تے سانوں لفٹ نہیں کرا رہیا۔ ہن نال دھاراں شاراں کڈھانے آں۔ واہ۔ اوئے دھاراں شاراں نکل گئیاں نیں تے ہن پانی ڈاہنا مجھاں نوں تے جیکٹر چلا لیا جے۔ تے ہن ڈرمیاں طیب ہوری نالو نال بھردے نیں، اسی وی نالو نال بھرنے آں تے دابڑا پھڑنے آں تے گھوڑی نوں وی ڈاہنے آں تے ساریاں کٹیاں شٹیاں نوں وی دابڑے نال پانی ڈاہنے آں۔ پی لیا جی۔ لو بھائی، اوہ کٹیاں نوں پانی ڈاہ چھڈیا جے، ایہہ وڈیاں مجھاں رہندیاں نیں تے اودھر چیک کرو، دودھی صاحب وی آ گئے نیں۔ اوہ وی نہیں بول۔ ساڑی اے، اوہ تے توں اپنے ہتھیں ساڑی اے تے ایتھے آ کے توں سڑوائی۔ اوہ وی لنگھنا توں ہی نظر ماری اے۔ ایتھے آ کے توں سڑوائی اے۔ اوہ وی لنگھنا توں ہی نظر ماری اے۔ جا۔ تے ہور کی؟ بھائی باقی ایہناں نوں وی پانی شانی ڈاہ چھڈیا تے دودھی صاحب وی دودھ لے کے ٹر گئے نیں تہاڈے سامنے۔ تے چیک کرو ہن ایہہ کنک تے اودوں تہانوں دسیا سی بیجی گئی اے۔ تے ایدھر چیک کرو ہن ویکھو واہوا ہی ہوئی اے تے کوئی نظر آؤن لگ گئی اے۔ ایہہ والی ساڈے نال بیجی گئی اے تے ایہہ وی ہوئی اے، کوئی نہیں نظر آؤندی، ساڈی وی ہوئی اے، کوئی نہیں نظر آؤندی۔ اوہ والی جیہڑی جے نا ہن ہری ہری تھوڑی نظر آؤن لگ گئی اے۔ تے باقی ساڈیاں مجھاں دے پٹھے اندر وی احمد صاحب نالو نال پاؤندے نیں پئے۔ تے ایہہ ہلے مکاندیاں نیں، فیر ایہناں نوں اندر بنھنا تہاڈے سامنے۔ شہاب صاحب ویکھو، ایہہ وی پانی پئے ڈاؤندے جے اوہ۔ تے نالو نال اک اک مجھ کر کے پانی ڈائی دا۔ تے باقی ایہہ ای اپنی روٹین ہوندی اے، احمد صاحب پٹھے پا ہڑدے نیں، اسیں پانی ڈا ہڑدے آں، دھاراں شاراں کڈھا ہڑی دیاں نیں۔ تے ہن تہانوں پتہ چھیتی ٹائم لنگھ جاندا اے، شام پے وی گئی اے تے ٹائم نرا ہویا جے ایہہ 4 وج کے 46 منٹ تے 3 وجے اسیں ڈیرے آئے ہاں، 1.5 گھنٹہ لنگھیا تے شام پے وی گئی جے۔ تے ہور کوئی ادھے کو گھنٹے نوں اسیں فیر واپس ٹر چلاں گے۔ ایہہ حساب اے ساڈا۔ تے باقی ہن نال نال ایہہ وی کم جیہڑا نا مجھاں پٹھے کھاندیاں نیں، فیر ایہناں نوں اندر بنھنا اے۔ تے باقی کل اپنی موٹر سڑی سی تے اوہ وی تہانوں دس رہیا اے۔ اوہ پہلاں کوئی گلی ہوئی سی فیر تے شہاب صاحب، اوہ ڈیرے والے بھائی ہوری آئے ہن، جیہڑے ہن ایتھے تہانوں وکھایا ہوندے ہن پئے، فیر اج کوئی اوہناں نوں کم سی۔ تے تد واسطے اوہناں جیہڑا اودوں وی انجے ای آئے ہن، اوہناں دی موٹر نہیں سی پئی چلدی۔ تے اوہناں آکھیا چلو ایہناں دی چیک کرنے آں، جے ایہناں دی چل جاندی اے تے فیر ساڈی موٹر چ کوئی رولا اے۔ تے اوہ آئے ہن، اوہناں موٹر چلائی شہاب صاحب نے، تے اوہ موٹر جیہڑا سڑ گئی۔ تے باقی ہن جیہڑا نا پٹھا اپنا چیک کرو، اینا بڑا پیا اج۔ طیب ہوراں پرالی لیاندی سی، وی نالو نال پرالی وی مکائی آویے تے پٹھا وی مکائی آویے۔ تے ہور پنجاں کو دیہاڑیاں نوں ہن پٹھے لیاواں کراں گے سٹالا، تے مجھاں وی فیر خوش ہو جانگیاں۔ تے مجھاں وی ویکھو نا نری پرالی کھاندیاں نیں، گھوڑی وی نری پرالی کھاندی اے۔ گھوڑی وی ساڈی شریف اے، نری پرالی وی پئی کھائی آندی اے، پر اوہناں نوں جیہڑا نا پانا بھو چاہیدا اے، تے نرا یا بھو تے یا نرا سٹالا۔ تے باقی جیویں سٹالا وڈھاں گے تے فیر اوہناں نوں نرا سٹالا پاں گے تے فیر اوہ وی کوئی پل جان گے، صحت ٹائٹ ہو جائے گی۔ تے باقی ہن ایہہ مجھاں پٹھے کھاندیاں نیں، فیر ایہناں نوں اندر بنھنا اے۔ کترو وا؟ او کترو وا یار، پرالی تے پانی پانے آں پئے، دھوڑ بڑی اڈدی اے۔ اج پرالی کھواؤ گے؟ اج پرالی، اج بھٹھا نہیں پانا۔ اگے بندے آہندے نیں بھٹھا پاندے ہو نرا۔ اج نری پرالی۔ اج نری پرالی پانی۔ دیہاڑیاں دو دن کھلو گئے۔ ہاں۔ فیر سٹالے نوں ہتھ لانے آں۔ اج میں ویکھ کے آیا، پر ایہہ پیر نہ کھبدا وچ۔ بابا جی، طیب ہوراں پٹھے کترنا شروع کر چھڑیا۔ ایدھر چیک کرو، احمد صاحب پٹھے پا وی کھڑے نیں اندر، ایتھے رہندے نیں، پٹھے کتر کے تے دینے اگوں نا فیر، کیونکہ پٹھے مک گئے ہن تے نرے اوہ دو مگرے پئے نیں، کیونکہ اوتھے دو دو مجھاں نے کھانے نیں اکٹھیاں، تے اک مگرا ہن ایتھے پینا اے، تے باقی فیر ایتھے وی پانے نیں گاواں واسطے، کیونکہ ایدھر ایس سائیڈ تے مجھاں ہوندیاں نیں تے ایتھے گاواں تے وچھے وچھیاں، ایتھے وی وچھے وچھیاں۔ تے باقی حویلی والے اوتھے ای رہندے نیں اوہ، تے ایہہ ایتھے ای ہوندے نیں۔ تے باقی ہن طیب ہوری پٹھے پئے کتردے نیں۔ تے باقی جیہڑے بندے سپورٹ کر رہے نیں مینوں، اوہناں دا شکریہ، تے جیہڑے نہیں کر رہے، اوہ وی چھیتی چھیتی کرو۔ تے نال اک ویڈیو تے تساں مینوں تے چنگا دل خوش کر چھڑیا اک ویڈیو نے، جنا تساں سپورٹ کیتا۔ بہرحال دوجیاں ویڈیو تے وی ٹھیک ای سی، بہرحال تساں اوس ویڈیو دے برابر نہیں کیتا۔ تے لہٰذا چھیتی چھیتی اوس ویڈیو آ رہی نوں وی، چھیتی چھیتی دوجیاں ویڈیو نوں وی فٹافٹ سپورٹ کرو، چکو، چنگے ویو آون، اپنے یاراں دوستاں نوں شیئر کرو، تد کہ تہانوں ودھیا توں ودھیا ولاگ میں بنا کے دیاں تے تہانوں چس آوے ویکھنے دی۔ تے باقی ہن مجھاں پٹھے پئیاں کھاندیاں نیں، مجھاں پٹھے کھا لیندیاں نیں، فیر ایہناں نوں اندر بنھنا وے۔ تے باقی اسیں اپنی گھوڑی وی کدے کدے کڈھنے آں، تے کدے کدے جدوں ٹائم لگے، تہانوں پتہ اے اج کل دیہاڑ چھوٹی اے، کیونکہ سردیاں نیں تے سردیاں دی دیہاڑ چھوٹی ای ہوندی اے۔ تے ویکھو کوٹ شوٹ پائے آ، پر بوٹ کو نہیں پائے، کیونکہ جیہڑا نا بوٹ پا لینے ہن، بوٹ نیں میرے کول لمے، جے ایہناں دے تشمے اک واری بنھ لو، فیر کھولدیاں کتے منجی تے بہنا پے جے، پر منجی تے کونی ساں بہندے اسیں، ایتھے آ کے ڈیرے کونی بہندے۔ بہرحال تاں وی جیہڑا نا اوہ بوٹ میں آکھیا چلو رہن دیاں تے ہور کوئی پنجاں چھیاں دیہاڑیاں نوں تے پا لاں گے۔ تے باقی ولاگ تساں ویکھیا ہونا، تہانوں مزہ آیا ہووے دا۔ تے باقی تسیں مینوں دسو، انج دا ولاگ ودھیا ہوندا روٹین دے بارے کہ کھیڈاں کھوڈاں دا وی بنا کوئی، بئی جنج چھپن چھپائی کھیڈیا سی یا ہور طرح دے جنج دے تسیں کنٹینٹ آکھو، اونج دے وی میں بنا دیاں گا ولاگ۔ جنج دا تہانوں پسند آوے، اونج دا ای بنانا نا، کیونکہ تساں ای ویکھنا۔ تے باقی گھوڑی تے وی بہنے دے ولاگ ہے نیں۔ گھوڑی کڈھی وی سی کوئی اج توں پنج چھ دیہاڑے پہلاں، تے گھوڑی تہانوں پتہ کریالہ ٹٹیا سی، کئیاں جنہاں ویکھیا اوہناں نوں پتہ سی۔ تے گھوڑی ادھر نس گئی سی، فیر واپس آ گئی سی۔ تے باقی جیہڑے بندیاں نہیں سی اوہ والا ولاگ ویکھیا وی جا کے لازمی ویکھو۔ تے باقی ہن پٹھے کتری پئے جاندے نیں، ایہہ فٹافٹ کتردے نیں، فیر مجھاں اندر بنھنیاں نیں۔ تے ہن ویڈیو اپلوڈ کرنی اے ایس ٹائم، تے تد واسطے لیٹ پئے ہونے آں۔ تے ہن سانوں ذرا دیو اجازت۔ باقی ہن ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ تے جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کہ غلطی ہے کمنٹ چ ضرور دسیو۔ تے باقی اللہ حافظ۔